کی نکیتا یار نے ایک یار واسطے، رب محفلاں سجایا نے سرکار واسطے، کی نکیتا یار نے ایک یار واسطے، دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان، دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان، اکھیاں بنایا سونے دے دیدار واسطے، اکھیاں بنایا سونے دے دیدار واسطے، رب محفلاں سجایا نے سرکار واسطے، کئیاں نو روز ہوندے نے دیدار آپ دے، یا رسول اللہ دیدار آپ دے، کوئی تڑپ دے سونے دے دیدار واسطے، کوئی تڑپ دے سونے دے دیدار واسطے، رب محفلاں سجایا نے سرکار واسطے۔